السلام علیکم۔ الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ رب اعوذ بک من همزات الشیاطین واعوذ بک رب ان يحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ انما كان قول المؤمنین اذا دعوا الى اللہ ورسولہ ليحكم بينهم أن يقولوا سمعنا وأطعنا وأولئك هم المفلحون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دی۔ صاحبو اور عزیز ساتھیوں، مرکز سراج دا اے روشن مینار جو الحمدللہ پورے علاقے دے لوگانو علم دی دولت نال مالا مال فرما رہے ہیں۔ مبارکباد دے مستحق نے والدین، طلباء، اساتذہ، منتظمین، معاونین کہ اللہ دی توفیق نال اس مرکز چوں، اس ادارے چوں کتاب و سنت دی صدا ہر سانس دے نال بلند ہو رہی ہے۔ حافظ نعمت اللہ حفظہ اللہ رانا محمد راشد، اس ادارے دے دیگر منتظمین جو بڑی محنت اور بڑے ذوق اور بڑی محبت دے نال اس ادارے واسطے دن رات محنت اور کوشش فرما رہے ہیں، میری دعا ہے اللہ اس ادارے نو تا قیام قیامت آباد رکھے، شاد رکھے، اور جو اس نو آباد رکھ دینے اللہ صدا اونانو شاد اور آباد رکھے۔ میرے بھائیوں، میرے برادر، نہ سنن دی کوئی کمی ہے اور نہ سنان دی کوئی کمی ہے، اصل بات عمل نہ بنے گی کہ عمل سے زندگی بنتی ہے، جنت بھی جہنم بھی۔ یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری، اصل بات عمل نہ بنے گی۔ قرآن و حدیث دے پیغام نو پڑھے آبیئے
قرآن و سنت دے پیغام نو سنیا بھی ہے. ہن اے دے بعد ایدہ کرنا کیے اصل مقصد کیے. اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اس بات دا اعلان فرمایا اور ایک مومن بندے دے اندر واقعتاً ہی ایک خوبی ہونی چاہی دیئے. اللہ ذوالجلال فرمان دینے انما کان قول المؤمنین. کچھ کرنا پائے گا ہن میری باری آئیے. ہاں ماشاءاللہ بخاری شریف دا درس حضرت حافظ صاحب کو بڑے محبت پر انداز نہ سماعت فرمایا ہے. میں سمجھ رہے ہیں بھی تو آنوں کو پوک شوک بھی لگی ہے تو انشاءاللہ تو آٹے کھان پین دا بھی بندوبست انہاں اللہ دی توفیق نال کیتا. اور ویسے بھی تو آنوں پتہ ہے نا انسان دیاں دو مجبوریاں نے, ایک جسم دی خوراک ایک روح دی خوراک. جسم دی خوراک انشاءاللہ تو آنو فارغ ہو کے لبے گی تے ہن ذرا روح دی خوراک او ہے اللہ دا قرآن. جسم دی خوراک چول نے روٹی گوشت سبزیاں نے پھل نے, اور روح دی غذا او ہے اللہ دا قرآن. آؤ ذرا پہلے او غذا حاصل کریے تے انشاءاللہ الرحمن دل و دماغ اللہ دے قرآن اور نبی پاک دی سنت دے فرمان نال منور تے معطر ہو جان گے. اللہ ذوالجلال فرمان دینے انما کان قول المؤمنین انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون. رب العالمین دا قرآن ویسے قرآن پاک دے اندر اللہ ذوالجلال نے کئی جگہ تے اہل ایمان دا تذکرہ فرمایا, مومنہ دیاں صفتاں تے مومنہ دیاں خوبیاں بیان فرمایا. ایک مقام تے نا اللہ ذوالجلال نے انج مومن دی خوبی بیان فرمائے, فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. اللہ ذوالجلال فرما رہے ہیں رحمان والے اونے ہسی وینے اے فلانا بندہ فلانے ایم پی اے دا بندہ او فلانے ایم این اے دا بندہ او فلانے افسر دا بندہ او فلانے وزیر دا بندہ. رب دا واسطہ دے کدی رحمان دے بندے بنن دی بھی کوشش کریا کرو. اور رحمان والے کون نے؟ وَعِبَادُ الرَّحْمَنِ رحمان والے اونے نشانی کیے یمشون علی الارض ہونا, زمین تے آکڑ کے نہیں چال دے, فخر نال نہیں چال دے, تکبر نال نہیں چال دے, سینہ تان کے نہیں چال دے, گردن اکڑا کے نہیں چال دے. خوبی کیے یمشون علی الارض ہونا. نالے بورے والے دے باسیوں اردہ گرد آن والے او پروانے او قرآن دے یار آکڑا ساڑیاں تو آڑیاں ہے قادیاں نے. قادی بندہ آکڑ چکی پھر دے, کوئی اپنے دولت دا فخر دے مان لئی پھر دے, کوئی اپنے حکومت دے اقتدار دا تکبر دے گھمانڈ لئی پھر دے, کوئی اپنے حسن و جمال دے جوانی دے گھمانڈ اندر. اور یار کدی کلا بے کے سوتے سہی تیرے نالو بڑے
بڑے بڑے زیادہ حکومتاں والے اللہ ذوالجلال نے آج انہاں دا دنیا تو نام و نشان ہی مٹا دیتا ہے بڑے بڑے اقتدار والے ایتھے فرعون جیسے آئے تے چلے گئے کہ تینوں آکڑ گمانڈ تے فخر اپنیاں دولتاں دا ایتھے قارون آیا اللہ نے سنے خزانے زمین دے اندر زندائی غرق فرما دیتا اور تینوں ماں نے اپنے حسن و جمال تے اپنے حسن و جوانی دار ایتھے ابو لہب جیسے انو اللہ نے جہنم دا بالن بنا دیتا آکڑ کا دیئے اور تکبر تینوں مینوں نہیں پھپدا تکبر میرے رب دی چادرے پھپدا بھی اونوئی ہے جچدا بھی اونوئی ہے اور خود پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک تے کروڑا رحمتہ نازل فرمانا ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا آمینہ دلال علیہ السلام نے فرمایا تکبر میرے رب دی چادر تے جیڑا رب دی چادر نو ہاتھ پان دی کوشش کرے گا اللہ انہوں جہنم دا بالن بنا دے گا دعا کر اللہ جہنم دی تتی ہوا کو بھی سانو بچا کے رکھے اس واسطے سونے اور مومن دی خوبی کی ہے یمشونا علال عرض ہونا اور ویندہ نہیں ہے ایک صاحب دل نے بڑی پیاری گال کی تھی ہے بڑے بڑے متکبر ظالم بڑے بڑے متکبر ظالم تے شوق مزاجاں والے اسرائیل حران جس دم تے کالوے سنگل ڈالے کوئی نہ بولے جدوں سے پایا کوئی نہ بولیا جدوں سے پایا تے مار لیا ہاتھ کڑیاں آج کل آنگے پکڑن والے تے نکل جا سن سب اڑیاں تے آ جاؤن دروازہ کھلا کدا کدا وہ چیتا بھی ہے دیکھ کدا آ جاؤن دروازہ کھلا تے نہ کر فخر دلیری جو دن گزرن نیڑے نیڑے اجل تیاری تیری ایک مومن دی خوبی کی ہے یمشون علی الارض ہونا او اپنا سر چکا کے چل دے نظران نوا کے چل دے اے مومن دی خوبی اور اوتھے کی بیان کیتا اللہ فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لِيَحْكُمَ بَيْنَهُمْ أَن يَقُولُوا اہد ایمان أَن يَقُولُوا سَمِعْنَا وَأَطَعْنَا محبوب اساں تہاڈا فرمان سن بھی لیا تے اساں من بھی لیا ہے یار اینو ہی تے ایمان آندے نے یہ مرضیاں کلمہ پڑھیا مصطفیٰ دا مرضی اپنی کردہ نماز اندر کلمہ مصطفیٰ دا پڑھے
پڑھیا روزے اندر مرضی اپنی کردا کلمہ مصطفیٰ دا پڑھیا حج تے ارکان حج اندر مرضیاں اپنیاں کردا کلمہ پیارے پیغمبر علیہ السلام دا پڑھیا ہاں پھر بھی سودی کاروبار بھی کری جاندا کلمہ نبی پاک علیہ السلام دا پڑھیا لوکاں دے حق بھی کھائی جاندا آقا دا کلمہ پڑھیا لوکاں تے جبر تے ظلم تے ستم دی انتہا بھی کری جاندا ایمان کی دا نام ہے سمینا و اطعنا آقا اساں تواڈا فرمان سن بھی لیا اساں من بھی لیا ہے اللہ اگر اسی سن بھی لوانگے من بھی لوانگے فرمایا قرآن دا دوسرا مقام پڑھ لو یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول و اولی الامر منکم اللہ دی بھی گل مننی ہے تے اللہ دے رسول دی گل بھی مننی ہے تے اپنے امیر دی گل بھی مننی ہے او دی بھی اطاعت کرنی ہے فَإِن تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ دنیاوی مسائل دے اندر دو شاگرداں دا اختلاف ہویا استاد جی کو لاگیا نے حافظ نعمت اللہ صاحب کو لاگیا نے حضرت جی ساڑا مسئلہ حل کرو حضرت بلال صاحب کو بچے شاگرد آگیا نے جناب ساڑا مسئلہ حل کرو دو بھائیاں دا اختلاف ہو جاندہ ہے اپنے ابا جی نو جا کے مسئلہ پیش کر دینے اپنے باپ کو لو فیصلہ کروان دینے دو محلے داران دا اختلاف ہو جاندہ ہے او علاقے دے چودری صاحب علاقے دے ایم پی اے صاحب علاقے دے ایم این اے صاحب کو لو جا کے اپنا فیصلہ کروان دینے نہ سمجھ آئے اے جناب سیشن کورٹ چلا گیا اوتے بھی دل نو گل نہیں لگے ہائی کورٹ چلا گیا سمجھ میرنا انصاف نہیں ہویا اے سپریم کورٹ چلا گیا ہے پاکستان دی اعلیٰ ترین عدالت سپریم کورٹ ہے وہ کسے دی تے مننی پہ گی علاقے دے چودری دے پینڈ دے نمبردار دے ایم پی اے ایم این اے دے سیشن کورٹ دے ہائی کورٹ دے سپریم کورٹ دے کسے نہ کسے دی تے مننی پوے گی نا بالآخر کتے کھلونا پہ گا کیوں سپریم کورٹ پاکستان دی اعلیٰ ترین عدالت پورے والے ہو اسی طرح اگر دین دے مسئلے اندر اختلاف پیدا ہو جائے اے دے واسطے سپریم کورٹ آمنہ دے لال دی عدالت سپریم کورٹ اللہ دا قرآن سپریم کورٹ مصطفیٰ علیہ السلام دی زبان نبوت دے نکلے الفاظ اور پتہ دینا واقعیتا نہیں منن والے آنے منن دا حق ادا کر کے دکھا دیتے ہیں نبی پاک علیہ السلام دی خدمت دی اندر او جیڑا کیس آیا یہودی تے نام نے ہاتھ مسلمان دا پیارے پیغمبر علیہ السلام آپ نے ظاہری دلائل دیکھے نے عدالت ظاہری دلائل تے فیصلہ کر دیئے آقا علیہ السلام نے فیصلہ یہودی دے حق دے اندر فرمایا تے جیڑا نام نے ہاتھ مسلمان سی ہونے آکیا یار گال سن اس فیصلے تے نظر ثانی جناب عمر کو لو نہ کروا لئیے وہ کہنے لگا جی مینوں تے کوئی اعتراض نہیں جناب فاروق اعظم کو چلے گا کہ سامنے رکھیا فاروق اعظم گفتگو فرمان لگے تے یہودی کہنے لگا جناب عمر ایک گال ذہن چ رکھیا دے اے فیصلہ سپریم کورٹ وچوں میرے حق وچوں ہو چکا ہے یعنی تو آڈے نبی نے فیصلہ میرے حق وچ جاری فرما دیتا ہے تے فرمایا پھر میرے کو لین کی آئے ہو جی آقا فیصلہ فرما دیتا ہے میرے کول کی لینا انہیں جناب سانو تے پتا نہیں اے تو آڈا ہی پائی مسلمان پائی ہے انہیں آکھیا محمد مصطفیٰ کول جانا علیہ السلام تے ادھر چلے گئے انہیں آکھیا جناب عمر کول جانا
ہے تے تواڈے ال آ گئے ہیں جناب اسی تے منن والے ہاں چوا اللہ اللہ جناب فاروق اعظم نے تلوار نکالی گردن اڑائی تے نال فرماندے نے ھذا قضائی ھذا قضائی لمن لم یرضى بقضاء رسول اللہ اگر آمینہ دلال نے فیصلہ کر دیتا ہے تے پھر او دے تو بعد جیڑا فیصلہ عمر کو آئے گا او فیصلہ عمر دی زبان نہیں کرے گی عمر دی تلوار کرے گی رولا پہ گیا دہائی مچ گئی ہے لو جی بڑا ماڑا ہویا عمر نے بندہ قتل کر دیتا ہے تے کیتا بھی مسلمان ہے اچھا جی ہن قصاص ہوئے گا بدلہ ہوئے گا صحابہ پریشان آمینہ دلال علیہ السلام پریشان اللہ جس عمر نو منگ منگ کے لیا دعاواں کر کے لیا راتاں ویلے مالک تیرے سامنے عرضاں کر کے حاصل کیتا اسلام دا مسئلہ قصاص دا مسئلہ ہے عرش والے نے فوراً قرآن نازل فرمایا فلا وربک اچھا ایتھے نہ رب نے اپنے مصطفیٰ نال بھی محبت دی حد مکا دیتی قرآن پاک دے اندر کتے تین دی قسم کتے زیتون دی قسم کتے تور سینہ دی قسم کتے جناب بلد امین دی قسم کتے ستارے دی قسم کتے سورج دی قسم کتے چاند دی قسم کتے کوئی اور ایتھے رب العالمین نے باقاعدہ فرمایا فلا وربکا محبوب منو تواڈا رب ہون دی قسم سبحان اللہ فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیتا ویسلموا تسلیما محبوب گال سیدھی سیدھی ہے ایک مومن دی خوبی اے ہونی چاہی دیئے یہ تے توڑا فرمان آ جائے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ایمان تے باقیتاً اسے شہدن آئے مصور کھینچ وہ نقشہ کہ جس میں یہ صفائی ہو ادھر فرمان پیمبر ہو ادھر گردن جھکائی ہو ایمان تے ادا نام سونیوں جیڑا تسی فیصلہ فرماؤ اینی بھی گنجائش نہیں کہ فیصلہ سنن تو بعد بندہ آکھے یار بڑا ماڑا کام ہویا ہے انج نہیں سی ہونا چاہیے دا حضور نے فیصلہ معاذ اللہ صحیح نہیں کیتا اینی گال سوچن دی بھی اجازت گنجائش نہیں اللہ فرماندے نے سونیوں دو حرفی گال لے جیڑا تو آڈا فیصلہ نہیں ماندا میں انہوں مومن نہیں ماندا انہوں رہن دے چولان دی تھوڑا ہی اے میرے محبوب پیغمبر علیہ السلام دی جیڑا تو آڈا فیصلہ نہیں ماندا میں انہوں مومن نہیں ماندا یعنی رب العالمین دے قرآن دا فیصلہ اللہ دے او دے رسول دے احکامات دی پابندی کرنی ہے جدوں کسے مسئلے دے اندر اختلاف پیدا ہو جائے انہوں اللہ دے قرآن کولو مصطفیٰ دی سنت فرمان کولو اتھوں فیصلہ کروانا اتھوں رہنمائی کروانی ہے سبحان اللہ اللہ جے مان لوانگے تو آڈا بھی ہر فرمان جے مان لوانگے تو آڈا بھی ہر پیغام جے نال تو آڈے پاک پیغمبر علیہ السلام دی بھی گال مننانگے پھر لبے گا کی
فرمایا قرآن دا تیسرا مقام پڑھ لو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا۔ فرمایا سونےو جیڑا اللہ رسول دے گل من جائے آنکھیں لگ جائے میں رب وعدہ کر رہا اور سونےو وعدہ تواڈا وعدہ ساڈا انسان بحثیت انسان ساڈے کول وعدے گھاٹے ہو سکتے نے غلط بھی وعدہ ہو سکتا ہے صحیح بھی وعدہ ہو سکتا ہے میرے رب دا وعدہ غلط ہو سکتا رب نہیں اپنے وعدے دا خلاف کردا اللہ ذوالجلال والاکرام وعدہ فرما رہے ہیں میں جنت وچ اس خوش نصیب نو نبیاں دا ساتھ عطا کر دیاں گا اور میں تے کہا کرنا وا یار نبی پاک علیہ السلام دا گواڑ مکہ پاک وچ لب جائے آقا دا گواڑ مدینہ پاک دے اندر لب جائے اے بڑی خوش نصیبی ہے او دی قسمت دے کیا کہنے جنوں اللہ نبی دا ساتھ جنت وچ عطا فرما دے او تے بڑا ہی خوش بخت خوش نصیب ہے اور صحابہ ساڈیاں نظراں مال دولت کاروبار شہرت عہدہ دنیا دا سیم و زر ساڈیاں نظراں نے اینا چیزاں تے اور نبی علیہ السلام دے پروانے صحابہ ہے بھی او نے کہ جنہاں نو نبی پاک نے اپنی زبان نبوت تو دسیا کہ اللہ تو اڈے تے راضی ہو چکے ہیں اے اللہ تے راضی اللہ اینا تے راضی اس دے باوجود سوچ کیے پیسہ نہیں مال نہیں دولت نہیں شہرت نہیں کاروبار نہیں نظر جنت دے کدے دے جنت میں نے یاد آیا انصار سے آبا جائے انصار نبی علیہ السلام دے کو ایک دن بیٹھے نے تے حضور علیہ السلام تو اپنیاں محبتہ نچھاور کر دینے پہ ایک گال ذہن چ رکھو دو طرح دے بندے زندگی پار بندے نو بلایا بھی نہیں جے بولتے ایک او بندہ جیڑا تو اڈا یار بھی ہے سجن بھی ہے ساتھی بھی ہے رشتہ دار بھی ہے اپنا خون بھی ہے تے بندے تے اوکھا ویلا آیا تے یار یاری توڑ کے ٹور گیا دغا دے گیا بے وفائی کر گیا بعد دے اندر اے سونے دا بھی بن کے آ جائے ایمانت دسو ذہن قبول کرن لی تیار ہوندہ ہے بندے نو پتہ ہوندہ ہے بھی تیری کرتوتے پہنچو اے یہ دے ساری زندگی یہ بندہ نہیں بھولتا بلایا بھی نہیں بھولتا اور دوسرا بندہ تو اڈا تعلق بھی نہیں یار بھی نہیں سجن بھی نہیں ساتھی بھی نہیں رشتہ دار بھی نہیں خون دا رابطہ تے واسطہ بھی نہیں تے تیرے اوکھے ویلے تیرے موڈے نال موڈا ملا کے کھلو گیا اے بندہ بھی ساری زندگی بھولدا نہیں انصار نبی علیہ السلام دے وہ پروانے تے دیوانے نے کہ صحابہ اور نبی پاک مکہ پاک تو ہجرت کر کے مدینہ پاک آئے تے انصار نے اپنے گھراں دے دروازے کھول دیے مال دولت کماندے انصار نے کھاندے مہاجرین نے اور ایتھوں تک محبت پائی جان مکیوں لٹے پٹے آئے ہو تے انج کرو اے میرے کو دو باغ نے ایک تسی لی لو ایک میں لی لینا
اے میرے کول دو مکان نے، ایک تسی رکھ لو ایک میں لے لینا وا۔ اور چشم فلک نے بورے والے شاہد ہیں جدا منظر نہ دیکھیا ہوئے، کہن لگا میرے کول دو بیویاں نے، ایک نو میں طلاق دے دینا وا، عدت گزر جان دے بعد تسی اپنا نکاح کر کے گھر وسا لیا دے۔ ہن ساڈے ورگا کوندا تے ہوندا بلے بلے آن دیو جو ہوندا ہے، مکان لبدا پیا ٹھیک ہے، ساڈا بھی حق ہے، اساں بھی سارا کوئی دین واسطے اسلام واسطے قرآن واسطے چھڈیا ہے، سارے دین دا کوئی اساں ہی ٹھیکہ لیا ٹھیک ہے، مکان لبدا پیا باغ لبدا پیا، سب تو وڈی گل ہے بیوی لبدی ہے پئی گھر بس جائے گا، اونج تے خورے رشتہ لبنا ہے کہ نہیں۔ اور میں قربان جاواں نبی دے غلاموں، تساں نبی دی تربیت دا حق ادا کر کے دے۔ فرمان لگے اے نہیں آکھیا آن دے وعدہ من فضل ربی اے ہوئی، اے نہیں آکھیا، بلکہ فرمان لگے بھائی جان تواڈے مکان توانو مبارک، تواڈے باغ توانو مبارک، تواڈیاں بیویاں توانو مبارک، مینوں مدینے دے مین بازار دا راہ دسو، محنت میں کراں گا، رحمت میرا رب کر چھڑے گا۔ ادھر بھی اخلاص، اے انصار بلکہ ایک موقع تے نا، ایک جنگ دے موقع تے کافی مال غنیمت آیا تے نبی علیہ السلام نے نوے نوے جڑے مسلمان ہوئے سن زیادہ تر مال اونا دے اندر تقسیم فرمایا، اور انصار نوے نوے جڑے خون سی نوجوان تازہ جشیلا خون، انہاں کوئی آپس دے اندر گلاں کیتیاں، کہنے لگے یار گالے میں کہ حضور نے سارا کچھ انہوں نے دے چھڑیا ہے، حالانکہ ہن مسلمان ہون ڈے نے تے گلاں ہویاں کدی لکیاں رہیاں نہیں، حضور تک بھی پہنچی، آپ نے انصار میں اکٹھیا فرمایا۔ آپ فرماندے نے میں اینجائیں دیاں گلاں سنیاں نے، جی حضور اے منڈیاں شنڈیاں کو ہو گئیاں نے، واقعی یہ نہ کیتیاں نے۔ ان نبی پاک خدا دی قسمیں قائد اینو آندے نے، رہبر اینو آندے نے، رہنما اینو آندے نے، مقتدا دے پیشوا اینو آندے نے۔ آمینہ دلال علیہ السلام نے انصار نو اکٹھے فرمایا، آپ فرماندے نے کیا تسی راضی نہیں او مال لے جانتے تسی آمینہ دا لال لے جاؤ، سبحان اللہ، کیا تسی اس گالتے راضی نہیں او مال لے جانتے تسی آمینہ دا لال لے جاؤ۔ انصار دیاں چیخاں نکل جاندیاں نے، ڈیکرا نکل جاندیاں نے، ساروں کے تار لوئی جا رہنے تے آندے ہونگے سو سو بار اسی ہاں راضی، محبوب سو سو بار اسی ہاں راضی، تے کریے شکر ربانا ساڑی ونڈ محمد آئے صلی اللہ علیہ وسلم، ساڑی ونڈ محمد آئے او خاص حبیب ربانا، اور لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائی، اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی، اور لوکاں دی دولت مکدی مکدی، لوکاں دی دولت مکدی مکدی، آخر نو مک جاوے، ساڑی دولت پاک محمد اللہ نال ملاوے۔ انصار نبی پاک علیہ السلام دے قریب بیٹھے نے، سامنے بیٹھے، اور آج میرے مصطفیٰ دی نا محبت جوش میں چاہیے، جنہیں پیارے ہون نا، جنہوں اسی آنے ہیں فلانے والوں منوں ہمیشہ ہی ٹھنڈی ہوا آئی ہے،
جنہاں نال پیار ہوئے محبت ہوئے انہاں دیاں وفاواں دا یقین ہوئے آقا تشریف فرمانے تے انصار بیٹھے نے آپ فرماندے نے انصاریو کچھ مانگ لو آج میں تواڈے واسطے اللہ کولوں دعا ہی کر چھڑا سبحان کچھ مانگ لو آج میں تواڈے واسطے اللہ کولوں دعا ہی کر چھڑا تے ہن انصار آپس منہ جوڑ دے ہون گے بھئی کی منگی اور میرا یقین ہے او دن انصار اگر اے کہہ دیں دینا حضور حالات بڑے اوکھے نے تے کھان پینوں بھی چاجدہ نہیں لبدا تے آقا دعا کر دیو آجڑے 4 دن زندگی دینے اے تے سوکھے گزرنا اگلی گال ویکھی جائے گی جو ساڑھی سوچ ہے آج آگ مٹھا ہے اگلا کس ڈیٹھا ویکھاں گے جدو مران گے قبر اشد دیواری آئے گی پھر ویکھی جائے گی نہیں میرا ایمان انصار اودن اے آندے نا حضور دعا کر دے اللہ احد پہاڑ نو سونے دا بنا دے میرا یقین نبی دعا کر دے اللہ بنا ہی چھڑنا لیکن انصار نظرہ جنت آقا فرمان دے نے کچھ مانگ لو عرض کر دے نے سونے ہو جے منگنی لگے ہو تے دعا کر دے ہو اللہ سانو معاف کر دے سبحان کتنی پاکیزہ سوچ اور کتنی پاکیزہ اللہ ذوالجلال نے انہوں نیت دل عطا فرمائے آقا جے منگل لگے ہو تے دعا کر دے ہو اللہ سانو معاف فرما دے وے محبوب دی محبت دے اگئی جوش مار رہی سے آپ نے نبوت والا دامن پھیلایا تے فرمان دینے اللہم اغفر الانصار دعا کرو ہاں اللہ سانو بھی معاف کر چھڑے ہولی ہولی بول دے جی میں تو اڈا جے کوئی پروگرام نہیں بننا پیا دعا کرو اللہ سانو سارے انو معاف فرما دے آقا دعا کر دینے اللہم اغفر الانصار اللہ انصار نو معاف فرما دے خوش ہو گئے انصار حضور نے دعا فرما دی تھی ہونا سوچیا بھی لگ دے تھی ہن گل بنی دے آئیے تے چلو ایک اور دعا کروا لو عرض کر دینے سونے ہو ساڑھے لے دے تو سا دعا کاری چڑھیے ساڑھے پتران لئی بھی دعا کر دے ہو آقا ساڑھے بچیاں لئی بھی دعا فرما دے ہو میری سرکار نے دامن نبوت بتایا تے فرما دے نے اللہم اغفر الانصار والے ابناء الانصار اللہ انصار نو بھی معاف کر دے تے انہاں دے بچیاں نو بھی معاف فرما دے انصار دی خوشی دا ٹھکانا کوئی نہیں تے آج میں پنجابی چسیانے ہیں نا تنور تپیا تے لگ دے ہتھی گلی لائی تپیا تے گلی لائی لا انہوں نے سمجھے آج محبوب دی محبت جوش میں چاہیے تے عرض کر دینے سونے ہو ساڑھے لئی بھی دعا فرما دیتی جے ساڑھے بچیاں لئی بھی دعا فرما دیتی جے اللہ دے نبی جی لگ دے ہتھی ساڑھے پوتریاں لئی بھی دعا فرما دے ہو سبحان اللہ کائنات امام علیہ السلام آپ فرمان دیں اور ایک گل ذہن چ رکھو نیک ماں باپ دیا دعاواں کئی نسلاں تک بچیاں واسطے فائدہ مند ثابت ہوندی آمینہ دلال علیہ السلام فرمان دینے اللہم اغفر الانصار والے ابناء الانصار والے ابناء الانصار اللہ انصار نو بھی معاف کر دے انہ دے بچیاں نو بھی معاف کر دے اگوں انہ دے بچیاں نو بھی معاف فرما دے سبحان اللہ یعنی انہ دیا نظرہ اللہ ذوالجلال دے جنت نے اونا دیا نظر رب العالمین دی رحمت نے دعا کرے اگر اللہ کے تے سانو تو آنو بھی اے سوچ نصیب فرما دے وے مر جانا
سدا تے ایتھے بہ نہیں رہنا تے اے دعا کریا کر اللہ سونیا سانو بھی جنت وچ مصطفیٰ دا ساتھ نصیب فرما دے فاولائک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا تے جنت لب گیا تے اے دے نالوں بڑی کائنات دے لوگوں اور نعمتی کوئی نہیں اور کیسا پیارا منظر ہوئے گا ویچ جنتاں دے عجب نظارے ہونگے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے اور کیسا منظر ہوئے گا جدو آپ قرآن دے کاری دے قرآن دے حافظ قرآن پڑھ دے جان گے تے جنت دیاں پوڑیاں چڑھ دے جان گے کتنے خوش نصیب یار ماں باپ تے کتنے خوش نصیب و طالب علم تے کتنے خوش نصیب و استاد اور کیسے خوش نصیب کہ جنہ دا پیسہ رب انہ مدرسیاں واسطے قبول فرما لیندے نے دعا کرو اللہ خرچن دی بھی توفیق دے تے اللہ اپنی رحمت نہ قبول بھی فرما دے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے او دی رحمتاں دے چال دے فوارے ہونگے پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی کبو انشاءاللہ تو اڈا جے بورے والا چھڑن نو جی نہیں کرتا جاب دے پیا پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدارن والی جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ دے قرارے ہونگے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے اور داڑی مچ گولو شکل بے نیاز ہوئے گی حسن یوسف دا داود دی آواز ہوئے گی 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے 32 سالاں دے جوان اوتھے سارے ہونگے ویچ جنتاں دے عجب نظارے ہونگے اور کھاندے وان تے سونے اوتھے پھل ہونگے اللہ نصیب فرما دے کھاندے وان تے سونے اوتھے پھل ہونگے سونے چاندی دیاں اٹھاں دے محل ہونگے وچ کستوری والے لگے ہوئے گارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے اروانے قرآن دیو اے گل ذہن چ رکھو لبن گے کنج ملن گے کنج جدو آمینہ دلال علیہ السلام دا فرمانے گرامی سامنے آ جائے تے فوراں تیری میری زبان تے ترانہ ہوئے سمینا و اطعنا محبوب اساں تو اڈا فرمان سن بھی لیا تے اساں تو اڈا فرمان من بھی لیا اللہ جے سن بھی لوانگے پھر من بھی لوانگے تے پھر لبے گا کی اللہ ذوالجلال فرمان دینے وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ خوش نصیب وہ لوگ ہونگے کہ جنہاں نو اللہ ذوالجلال والاکرام کامیابیاں کامرانیاں دے سرٹیفکیٹ عطا فرما رہے نے آج قرآن دے قاری آج قرآن دے حافظ آج حدیث دے عالم علماء کولوں شیوخ کولوں بزرگاں کولوں اللہ دی توفیق نال سندہ حاصل کر رہے نے انعام حاصل کر رہے نے آج جناب علماء کرام کولوں اپنے دستار حاصل کر رہے نے کل ایک میدان لگے گا کہ جدو انہ دی دستار بندی خود کائنات دا رب فرمائے گا
تے آج تے صرف اینا دی ہوئی ہے، قیامت نو اینا دی امی ابو دی بھی نال ہی ہو جانی ہے۔ تے دعا فرماؤ اللہ سانو سارے آنو اونا لوگان دی صف اندر شامل فرما دے۔ اے قرآن دے حافظ، قرآن دے قاری، خدا دی قسمیں اے معمولی جماعت نہیں جے، او خوش نصیب نے جنہ دے پیرہ تھلے آسمان دے نورانی فرشتے اپنے پر بشان دینے۔ انہاں نو معمولی اور حقیر نہ سمجھا کرو اور کوشش کرو۔ اللہ نے 2 4 5 6 بیٹے عطا فرمائے نے، کم از کم ایک نو قرآن دا حافظ بنا دیو، ایک نو قرآن دا قاری بنا دیو، ایک نو دین دا عالم بنا دیو، انشاءاللہ الرحمن او ہوئی اللہ دی توفیق نال نجات واسطے اللہ کافی بنا دیں گے۔ میری ایک مرتبہ دعا ہے اللہ اس ادارے نو رہندی دنیا تک آباد فرمائے اور سانو سارے انو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا فرمائے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب الیک۔ ساڑھے محترم بھائی مصطفیٰ زرگر صاحب انہاں دی بیٹی نے ترجمہ قرآن ماشاءاللہ مکمل پڑھے ہے، اس بیٹی دا انعام رہ گیا سی، وہ انشاءاللہ بعد اندر حضرت حافظ صاحب کو وصول کر سکتے نے، نام کسی غلطی دی وجہ تو رہ گیا۔ ساڑھے محترم پیارے بھائی اور بزرگ مولانا حافظ محمد بلال ثاقب حفظہ اللہ، انہاں واسطے بھائی خصوصاً دعا فرمانا اللہ انہوں نے صحت نال لمبی زندگی عطا فرمائے۔ دیگر جتنے ساڑھے مرحومین نے اللہ انہوں دی مغفرت فرمائے اور بیمارانوں صحت کاملہ۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ اذہب الباس رب الناس واشف انت شافی، لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما۔ اللہ ساڑھے تمام بیماران شفاء کاملہ نصیب فرما، تنگ دستیاں تنگ دستیاں دور فرما، شاہاب اولادانو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڑیاں اولادانو اپنے دین دے خادم بنا۔ میرے مولا جب تک زندہ رکھیں اسلام تے رکھیں، موت آئے تے کلمہ نصیب فرما، خاتمہ بالایمان خاتمہ بالخیر فرما۔ قیامت دے دن اپنے پاک نبی دے ہتھوں جام کوثر نصیب فرما۔ اللہ ساڑھے ملک دے رحم و کرم فرما۔ اللہ پاکستان دی حفاظت فرما۔ میرے ملک دے اندرونی بیرونی دشمنہ دیاں سازشانوں ناکام فرما۔ میرے شاہ فلسطین دے مظلوم مسلمانہ دی مدد فرما۔ مقبوضہ کشمیر دے حریت پسنداں دی نصرت فرما۔ یا رب العالمین ساڑھا آنا بیٹھنا اپنے دربار قبول فرما کے ساڑھے سارے دی نجات دا ذریعہ بنا۔ اللہ اس ادارے دے بانیان جو دنیا تو چلے گئے، مولا انہاں دیاں قبرانو جنت دے باغ بنا۔ اس ادارے نو رہندی دنیا تک آباد فرما۔ اللہ جو دین دے قرآن دے حدیث دے طالب علم نے، اللہ انہاں ساریاں دنیا آخرت دیاں کامیابیاں نصیب فرما۔ اللہ اپنے دین دی خدمت واسطے پسند فرما، اپنے دین دی خدمت واسطے قبول فرما۔ رب اغفر وارحم وانت خیر الراحمین۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔